آگے اپنی امی نو کہنے لگی اما کمرہ صاف کر سکی روٹی دے میں نے مار دی سہے اما یو بیک زردے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں بریانیاں بھی آئیاں کہ اما یو بیک سونے چاندی دے اونٹ لدے آئے نہیں ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے کہنے لگی وے پتراؤ ایڈی جلدی کیڑا کاروبار کر کے نہیں دولت کما کے لے آئے ہیں ہاتھ جوڑ کے کہنے لگی اما جیڑا قرآن پڑھن تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ یہ نہ دیتا پورا قرآن پڑھا رب کنہ کو دے وے او مائی جڑی چھوٹا جا بچہ لے کے نا 9 سال دا تے مائی وڈیری آگی میرے نبی کو تے بچہ بٹھا کے نا حضور دے سامنے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی نبی کریم نے فرمایا بی بی میں تے رون دے چپ کرانا آیا تو میرے بوے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہنے لگی روما نہ تے کی کرا 9 سال دا پتر ہو گیا بولدا ہی نہیں کملی والے متر سے گئیاں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلنا کرے میرے کریم نے فرمایا مائی گل کی تے مائی کہنے لگی سونیا 9 سال دا ہو گیا بولدا نہیں اے گونگیا سونیا تے ہاتھ جوڑ کے کہن دیئے کچھ کروے سونیا اس طرح کر کے نا نوجوانوں کوٹ شیلر والے اس طرح کر کے میرے نبی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سے میرے دل دے کر گیا 100 ٹکڑے نبی کریم بچے دی اکھ پا کے ویکھیا نا تے جدی اکھ چ پہ جے محمد عربی دی اکھ او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں میرے نبی بچے دی اکھ چ اکھ پا کے ویکھ کے مٹھا جا بول کے فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ اے جے میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ دوسری باری مٹھا جا بول کے میرے آقا فرماندے نے چلو ہن بولیا کرنا کولیں دیوالی نے نہ فرمایا بچہ گلا کرن لگ پیا ماں سینے لگا کے کہن لگی وے 9 سال بلا دی رہیاں بولیا ہوا نہیں وے تیرا ابا بلا دا رہا نہیں بولیا وے تیریاں بہنا بلا دیا رہیاں نہیں بولیا اج نبی واری تھی میں بول پیا بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا رو کے کہن لگا اماں بلایا تے بڑے آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی مٹھا میں نو کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں میں اسے بات سے کہنا ادھا رتبہ نہ کوئی تولے ادھا رتبہ نہ کوئی تولے ایک کیڑا یادی ریس کرے جد منہ وچ رب بولے کرے جدے منہ وچ رب بولے اے قرآن میرے نبی دی بولی دا نہ ہے قرآن مصطفیٰ دیاں گلاں دا نہ ہے حضرت امام احمد بن حنبل کو لے کے بابا آیا تے کہنے لگا حضور میں کہ مسئلہ پوچھنا ہے فرمایا جی عرض کردے حضور میں جدو جوان ساتھ اللہ نے منو بیٹی عطا کی تھی اپنی بیٹی نے منو بڑا پیار ہو گیا تے میں بڑا امیر شخص سا میں ایک نظر مننی منت مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی ایدی شادی کرا گا تے بیٹی نو جہیز کائنات دی ہر چیز دیواں گا تے عرض کی تھی حضور اج میں وڈیرا ہو گیا تے بیٹی دی شادی دا ویلا آگے اس ویلے میرے ورگا امیر کوئی نہیں سی تھی اج میرے ورگا غریب کوئی نہیں تے حضور بیٹی دی شادی دا ویلا آگے تے نظر پوری کرنی تے منت پوری کرنی ہے میں بچی نو کی دے ماں میں اپنی قسم تے نظر کی میں پوری کرا امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے سمجھ ساری کائنات دے دیتی ہے کیونکہ قرآن وچ سارا کچھ پڑھا قرآن بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے بولے سبحان اللہ اے عطائے مصطفیٰ اے دی فدا پورا سال سبحان اللہ لال گونج دی روے پورا سال جڑا اس مدرسے آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان اللہ نے رشاہ فرمایا وَلَا رَتْبِ وَلَا يَابِسٍ إِلَّا
في كتاب مبين ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين كل صغير وكبير مستتر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے ارشاد فرمایا کائنات کو خوشگوار تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین فرمایا کائنات کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا کل صغیر و کبیر مستتر اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز نہ صدران دے اندر اللہ نے رجا فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابِ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ اللہ نے فرمایا کملی والے آؤ اسا تیرے تے کتابی نازل فرمائی جڑی ہر چیز نہ بیان کر دی ہے اللہ نے مقدم کا دیتی فرمایا کُلٌّ فی کتاب مبین اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن چھے علامہ آدم قادری صاحب اللہ فرمایا سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے پتہ چلے سارا کچھ جی مصطفیٰ کو نہیں سمجھے ایدی آسان تشریح مولا علی نے کی تھی مولا علی المرتضی شیر خدا فرماتے نے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چھے فرماتے نے جو کچھ قرآن چھے اللہ نے سارا کٹھا کر کے نا تے ام الکتاب سورہ فاتحہ دے اندر رکھ دیتا ہے کہ آپ فرماتے نے جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے نا اس سارا کچھ اللہ نے کٹھا کر کے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا ہے کہ آپ فرماتے نے جو کچھ بسم اللہ شریف دے اندر ہے نا اس سارا کٹھا کر کے جڑی بسم اللہ دی بیوے نا پائے اللہ نے او دے وچ رکھ دیتا ہے تے فرماتے نے جو کچھ بسم اللہ دی با دے وچ ہے نا اس سارا کچھ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اس نقطے وچ رکھ دیتا ہے تے مولا علی فرماتے نے ان النقطہ تحت البا آپ فرماتے نے جڑا بسم اللہ دی بید تھلے نقطہ ہے نا اس نقطے دا نا علی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ مولا علی فرماتے نے ان النقطہ تحت البا او جڑا بسم اللہ دی بعد نیچے نقطہ نا علامہ یعقوب رضوی صاحب میں تو ہڈے برگے علماء دے وچ بیٹھا میں ایک چھوٹی جی بات عرض کراں مولا علی دی ادھ وچ دو شانہ نے مولا علی نے یہ نہیں فرمایا علی ہاں با بھی نہیں فرمایا فرمایا با دے نیچے جڑا نقطہ ہے نا او علی ہے پتہ کیوں الف دے اندر ایک اکڑ ہے ایک تکبر تے غرور ہے الف بالکل سدھا اکڑے ہے تے با وچ اتنی عاجزی ہے مولا علی نے تا بھی نہیں فرمایا کیونکہ تا دے اوپر نقطے نے سا دے اوپر نقطے نے الف بھی نہیں فرمایا کہ الف چ بھی اکڑ ہے تے با چ اتنی عاجزی ہے کہ انج جویں لیٹی ہے پر علی نے بے بھی نہیں آکھیا فرمایا او جڑا بے دے تھلے نقطہ ہے نا او علی ہے اس علی جی عاجزی وے خلیفہ فرمایا جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے وہ علی ہے تے دوسرا شیر خدا نے دسیا کہ سارا علم اس نقطے دے اندر ہے جڑا رب نے قرآن چ رکھیا فرمایا انن نقطہ تو تحت البا وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ اس نقطے دا نام علی ہے آؤ ایک گل او دی سنو جس علی نے محمد تو قرآن پڑھیا پھر ایک او دی سناوا جن نے رب تو پڑھیا بولے ہی نہیں سبحان اللہ تقریر دا عنوان اتنا لطف والا کہ یقین کرو میرا دل کرتا میں ساری رات ہی عظمت قرآن تے صاحب قرآن بیان کرا مگر میں صرف ایک گھنٹہ توڑی سما خراشی کرنی او دے بیچ میں سارا کچھ انشاءاللہ جلدی جلدی بیان کر جانا
جنہیں نبی کو پڑھیا ہوتے علی ہے. ہن علی دا علم پتہ کتنا ہے؟ چلو علی دا بعد وچ دساں گے، پہلے تانوں او دا نہ دساں جنہیں علی کولوں پڑھیا. ایک بندہ آ کے مولا علی نو کہندا ذرا سوال دا جواب تے دیو، میں کچھ سوال پوچھنے نے. مولا علی نے فرمایا تو میرے کول بعد وچ پوچھی. امام حسن پہ کھیڑ دے سن ویڑے چ. فرمایا حسن بیٹا ذرا ادھر آنا. حضرت امام حسن آئے تے مولا علی تو بندے نے فرمان لگے جو پوچھنا میرے حسن کول پوچھ لے. انہیں آکے سرکار نکا جا بچہ تے کی آپ نے فرمایا علی دا پتر ہے، علی دا پتر ہے. اچھا انہیں آکھا جی ہونے پوچھ لینا. مولا علی دے پتر والے کے کہنے لگا بیٹا حسن ذرا دسے آجے. آپ نے فرمایا کی؟ کہنے لگا اللہ نے کائنات وچ سب تو سخت چیز کیڑی بنائی؟ امام حسن فرمان لگے پتھر. کہنے لگا پتھر نالو سخت کیے؟ فرمایا لوہا جڑا پتھر نو بھی توڑ دیندا ہے. وہ کہنے لگا لوہے نالو سخت کی بنائے؟ فرمایا آگ لوہے نو بھی پگھلا دے دی. وہ کہنے لگا پھر لوہے نالو سخت کیے؟ آپ نے فرمایا آگ. کہنے لگا آگ نالو سخت کیے؟ فرمایا پانی آگ نو بھی بجھا دے. کہنے لگا پانی نالو سخت کیے؟ فرمایا بدل جڑے پانی نو بھی اٹھا کے پھر دے رہے نے. تے کہنے لگا بدلہ نالو سخت کیے؟ فرمایا وہ ہوا جڑی بدلہ نو بھی اٹھا کے پھر دی رہتی ہے. کہنے لگا ہوا نالو سخت کیے؟ فرمایا ہوا دا فرشتہ جی دے حکم نال ہوا چل دیئے. تے کہنے لگا اس فرشتے نالو سخت کیے؟ فرمایا اسرائیل ملک الموت جنہیں او دی بھی روح قبض کر لینی ہے. تے کہنے لگا اسرائیل نالو سخت کیے؟ فرمایا موت جنہیں اسرائیل نو بھی موت مار دینا ہے. تے کہنے لگا موت نالو سخت تے طاقتور کیے؟ فرمایا موت نو بناون والا رب. وہ بندہ اٹھ کے ٹر پیا. کہنے لگا جنہ دے بچیاں دا حال ہے انہاں دے نبی دا کی حال ہو گئے؟ وہ جنہ دے گھر دے بچیاں دا حال ہو گئے. وہ جنہ نے علی کل پڑھیا انہاں دا تے حال ہے. نہیں بولے سبحان اللہ. تے گل انہاں دی نہ سنا دے ماں جڑا علی دے بچے تے گھر رہندا ہے. نواں سوٹ عید والے دن سفید رنگ دا شاہ جی ورگا پا کے نا تے امام حسن انج دا تے نہیں چلو بلا تشبیہ کہہ رہے ہیں یہ بھی سید زادے نا نواں سوٹ پا کے تے حضرت امام حسن حضرت جی بیٹھے عید دا دن تے آپ دی نوکرانی نا سالن دا کٹورا لے کے آ رہی. کٹورے اس طرح کر کے ٹھوکر لگی اس نوکرانی نو تے کٹورا سالن دا امام حسن دے کپڑے تے ڈل گیا. آپ نے اس طرح کر کے جلال نال ویکھیا. اچھا حسن ہوے جدا سر تو لے کے ناف تک وجود نبی ورگا سی تے جدا وجود نبی ورگا او دا جلال بھی نبی ورگا ہی ہوے گا. امام حسن نے جدو جلال نہ نوکرانی وال ویکھا تے نوکرانی ڈر گئی. انہیں نگاہاں جھکا لیاں تے نوکرانی قرآن پڑھ لگ پئی. تے نوکرانی قرآن دی آیت پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ. کہنے لگی اللہ فرماندا مومن ہوندے نے جڑا غصہ پی جاندے نے. امام حسن نو غصہ بڑا پر قرآن دیا ہے سن کے فرماندے نے جا میں غصہ پی گیا. نوکرانی نے سے آیت دا اگلا جملہ پڑھیا. کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس. کہنے لگی مومن غصہ بھی پی جاندے نے لوگاں نوں معاف بھی کر دیندے نے. امام حسن فرماندے نے غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی نے آیت دا اگلا حصہ پڑھیا. کہنے لگی والعافین عن الناس واللہ یحب المحسنین. ایمان والے لوگاں تے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا جا میں تینوں معاف بھی کیتا جا میں تیرے تے احسان کیتا تینوں آزاد کیتا. عطا مصطفیٰ آن والے ہوں او جنہ دے نوکرانوں اینا قرآن آندا ہے جنہ دے ویڑے نازل ہویا انہوں کنہ کو قرآن آندا ہے. انہوں دے تے نوکرانوں اینا آندا پھر اس علی نو کنہ آندا ہوئے گا وہ جنہ نبی کو لو پڑھیا تے پھر اس نبی دے کیا کہنے جنہ رب کو لو پڑھیا. اعظم قادری صاحب اللہ نے قرآن مجید وچ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان. اللہ فرماندا او رحمان ہے جنہیں اپنے یار نو قرآن پڑھایا. یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان. فرمایا انسان بعد وچ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی.
اجے تے آدم دا پتہ بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا سی علم القرآن خلق الانسان گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب نو قرآن پڑھایا ان شیر خدا دے کے علم دی گل سن لو تے آخر تے توانو پھر میں انشاءاللہ او گل سناواں گا جڑی میرے بڑے لطف والی ہے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ نے ایک دن کوفے دی گلی چ جا رہے تھے کہ بندہ آواز دے کے کہنے لگا علی ذرا رک مولا علی رک گئے کہنے لگا ذرا سوال دا جواب تے دیو فرمایا جی کہنے لگا سوال ایوے کہ سنیا تسی جیڑا بھی سوال کریے بغیر سوچے ہی جواب دے دیو تے سوچ دے کیوں نہیں مولا علی نے اس بندے نے فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے وہ کہنے لگا میرے ہاتھ دیاں 5 انگلیاں مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا کہنے لگا سوچن دی لوڑی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے مینوں پتہ ہے انگلیاں 5 ہوندیاں نے مولا علی نے فرمایا تینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے کیونکہ ہاتھ تیرے سامنے رہندا ہے تینوں گنن دی لوڑ کوئی نہیں فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی کائنات علی دے سامنے رہندی ہے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی والا بولے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو میں اس قرآن دا ذکر کر رہا ہوں نوجوانا میرے نبی دی زلف دا ذکر قرآن چاہی او دے ودوہا چہرے دا ذکر قرآن چاہی ماں زاغ دی اکھ دا ذکر قرآن چاہی او دے والبصر دے سرمے دا ذکر قرآن چاہی او دے یوحا دے لبا دا ذکر قرآن چاہی او دی وما ینطق دی زبان دی دا ذکر قرآن چاہی او دے علم نشرا دا ذکر قرآن چاہی او دی وابدانا القویز رکھ دی کھنڈ مبارک دا ذکر قرآن چاہی او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن چاہی او دی لا اقسم دی ٹور دا ذکر قرآن چاہی او دی ماں دا ذکر قرآن چاہی او دے باپ دا ذکر قرآن چاہی او دیاں دھیاں دا ذکر قرآن چاہی او دے پتران دا ذکر قرآن چاہی او دی یار دا ذکر قرآن چاہی او دے اصحاب دا ذکر قرآن چاہی او دے یاران دا ذکر قرآن چاہی او دے مکہ دا ذکر قرآن چاہی او دے مدینہ دا ذکر قرآن چاہی او دی ہجرت دا ذکر قرآن چاہی او دی وحی دا ذکر قرآن چاہی او دی رسالت دا ذکر قرآن چاہی او دی نبوت دا ذکر قرآن چاہی او دی تبلیغ دا ذکر قرآن چاہی نوجوانوں دے خاندان دا ذکر قرآن چاہی او دے آن دا ذکر قرآن چاہی او دے جان دا ذکر قرآن چاہی او دے اٹھن تے بیٹھن دا ذکر قرآن چاہی میں مقدی مقادمہ اللہ فرماندہ ایمان والے قرآن دیاں سورتاں پڑھدا جاویں وچ محمدی صورت نظری آ جائے قرآن دیاں سورتاں پڑھ وے اللہ اکبر تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو سارے بھائی جڑے جڑے تھک گئے سبحان اللہ چلو ہون ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا زور پھر نہیں لگا ہے زور لگا کے بولو سبحان اللہ لو جی قاضی صاحب کے بلا ویکھو نا علماء دی عظمت ہے ہوندی ہے انہاں میرے کانے چ پتہ کیا کہ کہندے نے سورۃ النجم دیاں چاندہ یاد پڑھیا جائے او میرے کو قرآن سننا چاہ رہے ہیں بیلی لوگ کہندے نہیں جی سنیاں دے مولوی قرآن نہیں پڑھ دے ممبر رسول تے بیٹھا ساڑھے ورگا پڑھ دے کوئی نہیں ہاں سنیاں بیش الحمدللہ سنیاں ورگا قرآن کون پڑھ سکتے کیونکہ عشق رسول نہ پڑھ دیں پڑھئے قرآن جا کو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے او دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے اللہ نے ارشاد فرمایا والنجم اذا ہوا
والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى پروردگار نے فرمایا من النجم دی قسم ہے حضرت امام جعفر صادق فرما دینے اس نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے نجم ستارے نہ کیا جاندہ ہے اللہ فرمایا والنجم اذا ہوى اللہ نے فرمایا قسم ہے ستارے محمدی جدو زمین والی اتردہ ہے علماء فرما دینے ستارے بلندی سے ہوں دینے بلندی تو مراد میراج مصطفیٰ ہے ہوا تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ فرمایا نجمی ذاہبا فرمایا میرے ستارے محمد میں نو تیری مراج دی بھی قسم ہے تیرے ملاد دی بھی قسم آوے کو دے آن تے جان دا ذکر قرآن ہے اللہ فرماتا میں نو تیری مراج دی بھی قسم تے میں نو تیرے ملاد دی بھی قسم ہے سارا کچھ ہی قرآن ہے یہ قرآن محمد دی بولی دا نہ ہے اچھا کدہ کدہ دل کر دے میں قیامت نو جدو قبر چو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے نہیں ہاتھ کھڑے کرو میں دیکھنا بلا کنے نہیں کھڑے کیتے سارے کیتے نیچے کر ہو سکتا کسی نو خیال آوے کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے میں نے یاد آگئی کمائی بڑیری اور جڑی مصر دی منڈی چ پئی منڈیاں نو آکھدی سی وے ہٹو وے بچو وے رستہ دیو او منڈے کنے پوچھیا مائی کدھر آ لے کہہ لگی سنیا یوسف پہ وکدا ہے آکھیا وکدا پر تو کدھر کہہ لگی میں بھی خریدن آئی ہاں انہیں آکھیا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پہ آئے پاری انہیں آکھیا اماں ایتھے تے یوسف ورگے خریدن واسطے بڑے بڑے عزیز مصر دے خزانے آگئے تے نہیں وکدا تو کی لے کے آئی ہیں تے مائی کہہ لگی میں اعلان سن کے آئی ہاں یوسف انہوں ملے گا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہاں منڈا کہہ لگا اماں تیری ساری دولت ہے کنے تے مائی کہہ لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں قط کے رکھیاں میں ساریاں لے آئی ہاں تے منڈا کہنے لگا مائی یوسف کو سوتر دیاں اٹیاں تے وک دے تے مائی رو کے کہنے لگی یوسف اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئی ہیں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام ہوئے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا میں اس تو ہاتھ کھڑے کرائے نے ہاتھ کھڑے کر کے اور رل کے نبی پاک دی نات پڑھئے جدو حضور دے نات خانہ دی قیامت نو لسٹ بنے گی نا اور اتے جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا وچ کدھر اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا ہن ہاتھ کھڑے کرو تے نیچے نہ کرے جے سارے کرو جنہ نبی پاک دا نات خان بننا بھائی سارے آوازاں قربان کر دیو جے نبی پاک دے ذکر تو ہن میرے نال رل کے پڑھو گے نا تو سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے بڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے او پتھراں تو کلمے بڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے اوڈ ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھراں انجھے نہیں بھائی میں تو آڈی آواز سنی اونچا بولو او پتھراں کلمے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے اوٹ بیڑے ترا جاندہ ہے اوٹ بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ
ذرا جاندا ہے او پتھرات کلمے پڑھا جاندا ہائے صدقے جا واہ واہ میں روزانہ جدو گڈی چ کسے بھی شہر جاواں نا رات میں ایک تقریر قصور کی تھی ایک رائمنڈ کی تھی پرسوں میں بہت دور دراز سفر تے ساں تو میں جو روزانہ حضرت جی جتھے بھی جاواں نا تے جدو گڈی روک دی ہے نا تے نکے نکے دے بچے پتہ کہندے اے آسیہ آج بھی شاہ جی دے نال میں بیٹھا تے بچے نال آ گیا جی آسیہ آ گیا جی سارے دے محبتاں دے نا اپنے اپنے روزانہ انداز ہوندے نے میں روزانہ دیکھنا مختلف شہرہ چ مختلف بولیاں مختلف لوگ مختلف طرح دیا محبت الحمدللہ تو الحمدللہ حضرت دعا فرمایا کرو بچے دی بچہ بھی کو کہندا ہے نہ سنا دیو آ بھی جا واللہ زلفاں والیا سنا دیاں جی آکھو جی اچھا کدا دل کردا ہے آ ہی جائے اچھا جدہ دل کردہ نا آج اکھیاں بانتے ہاتھ کر اینج کر کے آج اینج نہیں ہاتھ کرنے اس طرح جی میں سوالی سخی دے سامنے ہاتھ کر کے نا تے سخی دے چہرے والے ویکھدا نا اینج کر کے اکھیاں بند کر لو تے ہاتھ بلند کر لو عطا مصطفیٰ چاہیاں کملی والا جو اپنی دیدار دی خیرات عطا کرے ان سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری بالیا انیا بھی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انیا بھی جا واللیل زلفاں والیا آمی آمی ناچر لاوی میں جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا سہ بار چڑی کوٹھے تے میں اتری سہ بار ان تے آ جاؤ کملی والیا تو جتیوں تے میں ہاری آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا کملی والیا جے آجیں تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بن جاندہ ہوئی آوی جا واللیل زلفاں والیا رات رات ڈل گئی انہیں آوی جا واللیل زلفاں والیا کملی والیا ساڑے کل صدق ابو بکر برگا نہیں عدلی عمر برگا نہیں حیاء عثمان برگی نہیں شجاع علی والی نہیں عشق بلال برگا نہیں اڈیق ویس والی نہیں پر آوی جا واللیل زلفاں والیا آوی آوی ناچر لاوی جان تیرے دواری تو اے جان ایمان دلے دو تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والیا محبوب میرے آ جاؤ محبوب میرے آ جاؤ جو بانجوان دے بچ چلے آؤں جے تمہیں آ جاویں سونے میں تر جاؤں یا بھی جا واللیل زلفاں والیا اے زلفاں
زلفا والیا انہیں آوی جا واللیل زلفا والیا سہ سوار چڑی کوٹھے تے میں اتری سہ سواری ان دیا جا کملی والیا تجھتیوں تے میں ہاری آوی جا واللیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا واللیل زلفا والیا آوی جا واللیل زلفاں والیا کریمت سخیان میری ملت دے نوجوانوں راتی سون لگے نا اکھیاں بند کرن تو پہلے ایک باری یہ ضرور آکھیا کرو آوی جا واللیل زلفاں والیا کیا کرو میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی آوے سونا خواب ہے جو پھر کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے آوی جا واللیل زلفاں والیا توجہ ہے بس کریے میرا خیال ان بڑی ہوگی اجے نہیں جی چلو لو بھائی آخری گل اس حوالے نال اج جڑا موضوع ہے ہارون رشید بادشاہ دا دور تے بغداد دا شہر تے ایک بچہ یتیم ہو گیا ماں نے انگلی نہ لگایا تے بچے نو دھوبی دی دکان تے چھوڑائی تے کہنے لگی میرا بچہ یتیم ہو گیا نو کپڑیاں دا کاروبار سکھاؤ تاکہ بڑا ہو کے کما کے کھلاوے ماں بچے نو دھوبی دی دکان تے چھوڑ کے آئی گلے دن ماں نے تیار کر کے بچے نو جدو دھوبی دی دکان وال کام تے بھیجیا نا تے بچہ ٹوریا ٹوریا بغداد دی گلی چ جاوے تے رستے چ اینجی ایک مدرسہ آیا بچے نے اندر جاتی مار کے بیکھا تے کوئی قرآن مجید ناظرہ پیا پڑھے کوئی حفظ پیا کرے کوئی منطق کوئی فلسفہ پیا پڑھے کوئی ادھر بیٹھ کے تے نحو پیا پڑھے کوئی ادھر صرف پیا پڑھے ادھر درس نظامی دیا کلاساں تے دورہ حدیث ہو رہا بچے نے اپنی عمر دے بچے بیکھے تے قرآن پہ پڑھ دینے بچہ سارا دن سیڑھیاں تے بیٹھ کے آ گیا گھر آیا تے ماں نے پوچھا بیٹا کم تے گیا سا جی امی گیا صاحب اگلے دن ماں نے پھر کم تے بھیجا تے بچہ مدرسے اج سیڑھیاں تے نہیں اندر جا کے کلاس وچ بیٹھ کے نا تے سارا دن قرآن پڑھدا رہا ماں نے تیسرے دن بچہ پھر قرآن پڑھ کے گھر آ گیا دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تین دن گزرے تیرا بچہ کم تے نہیں آ رہا ماں نو فکر لگی کہ تیرے آوارہ تے نہیں ہو گیا گھروں تے کم تے جاندہ ہی ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی روندی آ رہی تے اچانک مدرسے دے اندر جھاتی ماری تے او ویکھا تے بچہ نا اندر قرآن پہ پڑھے تے مدرسہ کدے امام الائمہ حضرت امام ابو حنیفہ شیخ المحدثین امام الفقہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مدرسہ تے بچہ پہ پڑے ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی مولوی بنا لگا پکھا مرے گا تے میں نو ہی مارے گا کہنے لگی اٹھ چل کام تے امام ابو حنیفہ نو کہنے لگی وے بابا میرے بچے نو کم سکھن دے یتیم ہے انہوں تو قرآن پڑھا کے مولوی بناو لگے امام ابو حنیفہ مائی والوے کے فرمان لگے مائی جی بچہ تے لے جو پر یاد رکھیو ایک دن آوے گا کہ توڑا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا تینوں تے دی غریبی دا خوف آ رہے پر ایک دن تخت بادشاہ دا ہوئے گا تے تیرا پتر اوپر بیٹھ کے تے پستے دا ملک شیک پیا کرے گا ماں کہنے لگے ہاں کہتے مولوی بھی بادشاہ دے تخت تے بیٹھے مائی آگے گھر اگلے دن بچے نو تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے علم دی لاگ لگ گئی ماں پھر آئی تے بچے نو ماریا پر بچہ کہنے لگا ماں پڑھنے ماں چھوڑ کے چلی گئی تے کہنے لگی چل پھر بن مولوی تے پکھا مارو ماں چھوڑ کے چلی گئی بچہ پڑھیا قرآن مجید پڑھیا ناظرہ پڑھیا حفظ کیتا درس نظامی کیتا عالم کورس کیتا بچہ جدو دستار بندی ہوئی نا آج جنہ بچیاں دی دستار فضیلت دستار بندی ردائی فضیلت ہوئی آج جنہ ماں باپ نو پچھو
انہاں بچیاں دے سینے چا جھاتی مار کے ذرا دیکھو کیسا خوشی دا ویلا آ جڑا منظر آج بچیاں دے سر تے پگڑی بدھی گئی نا اس ساری عمر انہاں نے بھولنا نہیں مینوں اج بھی یاد ہے کہ میرے سر تے دستار حضرت پیر سید عابد حسین شاہ صاحب لسانی سرکار رحمت اللہ علیہ آپ نے میرے دستار فضیلت کی تھی تے مینوں اج بھی یاد ہے سانو جڑے بابیاں نے دستار بندی کی تھی وہ سانو یاد نے انہاں نوں اسی یاد رواں گے کیونکہ موقع ہی ایسا ہے جب دستار بندی دا دن آیا نا تے اس بچے دی دستار بندی حضرت امام ابو حنیفہ نے کی تھی تے بچہ کونے اپنے وقت دا امام المحدثین تے امام الفقہاء حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ پڑھ کے گھر آئے نا گھر آئے تے بڑے خوش آج میں جا کو مانو دساں گا کہ آج میں عالم بن کے آیا حافظ قرآن بن کے آیا جدو گلی چاہے نا تے آپ نے دیکھا کہ گلی دے اندر آپ دا ہمسایا یہودی سی وہ یہودی اپنے مکان دی دیوار گلی دے وچ پہ بناوے یعنی گلی چھوٹی کر رہا تے مکان بڑا آپ نے فرمایا تینوں حیا نہیں آ رہا گلی چھوٹی کر رہے تے مکان بڑا کر رہے گلی دے وچ دیوار بنا رہے ہیں گلی چھوٹی کر دیتی کہنے لگا چل چل تیرے گزرن واسطے بڑی جگہ جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آون گے نا انہاں کولوں نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا یہودی میں نہ ماریا آپ چپ کر کے گھر آگے آ کے ماں جی نو دسیا اما جی اج میں عالم دین بن کے آیا اج میری دستار بندگی میں حافظ قرآن بن گیا میں اپنے وقت دا عالم بن گیا ماں جی نے آکھیا چل ٹھیک ہے امی بھوک لگی کو روٹی دیو ماں نے سوکھی روٹی رکھی کہہ لگے اما جی کوئی تازہ روٹی مل جائے تے ماں میں نہ مار کے کہہ لگی ادو آکھیا سی کم سکھ اج کم سکھیا ہوندا تے کمائی کر کے آوندا تے میں تینوں پراٹھے دیندی تے میں پھر تینوں دیسی گھی دے سالن بنا کے دیندی تے میں تینوں زردے تے پلاؤ پکا کے دیندی اج تے میرے کو سکی روٹی ہے کھا لئی ماں نے بھی میرا مارے نا تے آپ ٹورے ٹورے باہر چلے گئے دیکھیا تے بغداد دی گلیاں چ پھر دے تے کوئی بندہ پرندہ نظر ہی نہ آوے ایک فوجی ملیا انہوں پوچھتے نہیں اج لوگ کتنے کرفیو کیوں لگ گیا انہیں آکھیا کہ اصل وچ تینوں نہیں پتا کہ بادشاہ ہارون رشید اپنی بیوی زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے مسئلہ حل کرنے واسطے پورے بغداد دے علماء کٹھے نے تے سارا شہر بغداد دا جا کے تے بادشاہ دے محل چ بیٹھا ہے آپ بھی چلے گئے جا کے دیکھا سارا بغداد تے ایک پاسے جو علماء دی مسند تے علماء بیٹھے مسئلہ حل کر رہے آپ بھی عالم سننا تے جا کے علماء چ بیٹھ گئے آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا او جڑے سفید داڑیاں والے بزرگ علماء سے انہوں نے کہا بہ جا اتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل ہی ہو رہے تو کل دا بچہ کہ تو مسئلہ کی حل کرے گا بیٹھ جا آپ نے فرمایا نا علم کسے دی میراث نہیں اللہ نہ دے چودھری نو نہ دے تے کمی دے پتر نو دے اور نہ دے تے وڈیرے نو نہ دے علم دی دولت عطا کرے کسے بچے نو عطا کر دے آپ نے فرمایا تسی مسئلہ دسو میں حل کراں گا سامنے ہارون رشید بادشاہ تخت تے بیٹھا انہیں آکھیا مسئلہ ہے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو آکھیا کہ تو کڈی خوش بخت ہے تیری ایک جنتی انسان نہ شادی ہوئی تے بیویاں پھر بیویاں ہی ہوندیاں وہ کہنے لگے میں نے پتا تو جڑا جنتی ہے بادشاہ نو غصہ آیا انہیں آکھیا جے میں جنتی نہیں نا تے تو کوئی جنتی کر تے تینوں طلاق جے میں جنتی نہیں تے تینوں طلاق جدو غصہ اتریا تے خیال آیا اوہو بیوی نو طلاق دے بیٹھا علماء نو بلایا آکھیا مسئلہ حل کرنا تے شرط ہے مسئلہ قرآن چو حل کرنا حضرت امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے تے آپ نے ارشاد فرمایا بادشاہ میرے ایک سوال دا جواب دے انہیں آکھیا جی فرمایا تیرے کو روزانہ لوگ اپنے مسائل لے کے آندے نے تے مسئلے حل کراندے نے انہیں آکھیا جی آپ نے فرمایا کدے امیر تے غریب تے وزیر تے غریب تیرے سامنے آئے ہون تے سفارشاں آمن امیر دیاں تے فیصلہ تو کر دے میں غریب دے حق چ اللہ تو ڈر کے کدے انج دا موقع ہے ہارون رشید نے آکھیا میری زندگی چ بڑے موقع ہے سفارشاں تے امیر دیاں آئیاں پر میں رب دے خوف دی وجہ تو غریب دے حق چ فیصلہ کر دیتا آپ نے فرمایا پھر طلاق نہیں ہوئی انہیں پوچھا کیوں کہ قرآن دے دلیل دیو آپ نے قرآن دی ایک آیت پڑھی پڑھا قرآن او بولو انتے سبحان اللہ آپ لی رشاہ فرمایا اللہ فرماتا ولی من خاف مقام ربی جنتان آپ نے
فرما اللہ فرماتا ہے نماز پڑھے کہ جنت دیواں گا روزہ رکھے کہ جنت دیواں گا حج کر جنت دیواں گا زکات ادا کر جنت دیواں گا فرمایا بالی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا میرے کول ڈر جا تو جنتاں دیواں فرمایا او دا وعدہ جڑا رب کو ڈر جائے او دوزخ چ جا ہی نہیں سکدا او جنتی ہے فرمایا تو ہے ہی جنتی تے طلاق تے اس گل تے سی جے دوزخیاں تے طلاق ہے جے جنتیاں تے پھر نہیں تے تو جنتیاں طلاق نہیں ہوئی لو بھائی بادشاہ نے آ کے ڈھول بجا دیو منادی ہو گئی تے ڈھول بج گئے جشن منائے جا رہے بادشاہ نے اعلان کر دیتا سارے بغداد دی دعوت کرو بریانی تے زردے پلاؤ پکاؤ آج سارے بغداد دی دعوت کی جائے علماء نو بڑے تحفے تحائف دے کے بادشاہ نے ٹوریا سارے بغداد واسطے دیگا پک گئیاں تے زردے تے پلاؤ تے بریانی کھوائی جا رہی تے بادشاہ نے حضرت امام ابو یوسف دا دامن پکڑیا تے اپنے نال محلے چلا گیا آپ نو جا کے اپنے تخت تے اپنے برابر بٹھایا ایک شربت آیا تے حضرت امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا غریب دے گھر دے بچے سانا تے اتنا لذیذ شربت پی کے پوچھتے نے بادشاہ آ کیڑا شربت ہے تے بادشاہ نے آکھیا اے پستے دا ملک شیک ہے سانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے امام ابو یوسف دی چیخ نکل گئی تے رو کے فرمان لگے واہ امام ابو حنیفہ جیڑا میں تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک اج پینا سی سونیا تو میرے بچپن چ ویکھ لیا امام ابو یوسف دی بڑی خدمت تواضع بادشاہ نے کی تھی آپ جدو ٹرن لگے نا تے بادشاہ نے زردے پلا دیاں دیگا آپ دے نال ٹوریاں جلوس نال بھیجیا تے سونے تے چاندی دے اونٹ لد کے آپ دے نال بھیجے امام ابو یوسف آ رہے نال سونے چاندی دے اونٹ آ رہے او دیگا زردار زردے تے بریانی دی آ رہیاں پیچھے بڑا بڑا جلوس آپ دے نال آ رہا آپ گلی چاہے تے یہودی اجا دیوار پہ بناوے او دی دیوار نے ٹھوکر مار کے فرماندے نے چوک کوئی دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں انہیں اپنی دیوار ہٹائی تے آپ سونے چاندی دے اونٹ لے کے گھر آئے نا آگے اپنی امی نو کہنے لگی اما کمرہ صاف کر سکی روٹی دے میں نے مار دی سین اب آیا بیک زردے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں بریانیاں بھی آئیاں تے ام آیا بیک سونے چاندی دے اونٹ لدے آئے نہیں ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے کہن لگی وے پتراؤ ایڈی جلدی کیڑا کاروبار کر کے نہیں دولت کما کے لے آئے ہیں ہاتھ جوڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ یہ نہ دیتا پورا قرآن پڑھا رب کنہ کو دے وے تو شاید قرآن دی میں ایک آیت پڑھی ہے تیرا بے نہ عطا کیتا پورا قرآن رب کر پڑھا تے رب کنیاں برکتہ دے وے میری ملت دے نوجوانوں آؤ اپنی اولادوں نے اس مدرسے داخل کراؤ اتھے قرآن